اپنا دل چھوٹا نہ کرو۔ ایسے معذور گھر دے اندر کوئی بچی بچہ ساڈے ہو جاندا ہے نا، اوہدے واسطے اوہنوں سپورٹ کرو۔ ایہہ نہ کہو کہ یار اسیں خود اوہنوں، جدوں گھر والے اوہنوں سپورٹ نہیں کرن گے نا، اوہ تے اوہنوں باہر لوک وی اچھا نہیں جانن گے، ساڈا معاشرہ اوہنوں اچھا نہیں جانے گا۔ اگر اسیں گھروں اوہنوں سپورٹ کراں گے تے فیر ہی اوہنوں ساڈا معاشرہ، ساڈے ہمسائے، ساڈے عزیز و اقربا، جنے وی رشتہ دار نیں ساڈے، سانوں اوہ اوہنوں اچھا سمجھن گے۔ ہن ایہنوں گھروں ماشاءاللہ ایہدی سپورٹ اچھی سی والدین دی۔ ہاں، والدین ولوں اوہ کہندا کہ مینوں بہت اچھی سپورٹ سیگی، میرا خیال کردے سی ہر طرح، اس واسطے میں ایتھے تک پہنچ گیا۔ السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب مہر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ دیکھدیاں اکھاں، سندے کناں نوں ثاقب مہر دا سلام پہنچے۔ اج اسیں نا یار، ایہہ گمٹالا پنڈ آ، جیہڑا کہ گوجرے توں نا ٹوبھے روڈ تے آ، 18 پھاٹک توں ٹھانہہ لتھیے تے ایدھر ایہہ گمٹالا پنڈ آ، ایدھر نوں جا رہے سی تے رستے دے اندر نا اسیں ایہہ بھائی، اک ایہہ منڈا وا، اک اوہ پچھے تسیں دیکھ رہے ہونے او وی نا کماد ڈیا وڈھن۔ آگ ڈئے سی ایتھے لاؤن تے ایتھوں بندیاں نے نا مینوں دوواں کنے دسیا کہ ایہہ دوویں بھائی نا وچارے گونگے نیں۔ اور ایس بندے دے بارے اوہنے ایہہ دسیا کہ اوہ جیہڑا ہے نا، اوہ تے کم کار وی کردا گھر ہی، تے ایہہ جیہڑا بندہ وا نا، ایہہ نال پڑھدا وی آ۔ تے میں ہن اینا کو خوش ہویا نا ایس بندے ول دیکھ کے کہ یار ایہہ اپنا پڑھدا وی آ اور ایہنے اشارے دے نال گل وی مینوں ہر اک گل ایہنے سمجھائی آ۔ میں 9ویں چ پڑھدا تے اسیں ہن اپنی ویڈیو، میں ایہدے ول دیکھ کے میرا دل اینا کو خوش ہویا نا کہ یار اللہ پاک نے چلو اک ایہنوں معذور ضرور بنایا وا، ٹھیک آ، لیکن ایہہ اپنی محنت وی کر رہیا، اپنے گھر والیاں دے نال رل کے، اوہناں دے نال موڈھے نال موڈھا لا کے، اپنے والد دے نال، اوہناں دے نال کم وی کردا اور فیر اپنی محنت پڑھائی تے وی بہت کردا۔ اور ایہدے نال میں ہن گل بات کردا، ایہنے بول تے نہیں سکدا، اشارتاً ایہہ تہانوں سمجھائے گا کہ میں کنویں چ پڑھدا، کی کی کردا، ایہہ سارا کجھ دسے گا۔ تے ایہدے نال گل بات کردے آں۔ السلام علیکم جی۔ کہہ رہیا کہ میں اوہنوں پچھیا کہ کنویں چ پڑھدا، اوہنے دس رہیا سارا کجھ وی میں 10ویں چ پڑھدا، 12ویں دے وچ پڑھدا، ایف اے دے وچ، تے آخری سال ایہدا چلن ڈیا ہن، ٹھیک ہو گیا۔ تے اس توں بعد اوہنے کہیا کہ جیہڑا میں پڑھدا واں، ایہہ اپنا آہ جیہڑی اوہنے دسیا نا، اوہنے کہیا وی میں پڑھدا وی ہاں اور پڑھن توں بعد میں گھر آن کے اپنا فارغ نہیں بیٹھدا ہیگا۔ میں ایہہ نہیں کہندا کہ وی میں معذور ہاں تے میں ہن بہہ رہواں، نہیں، لیکن اوہ آ کے اپنے والدین دے نال ایہہ گھر زمیندارے دا کم وی کردا۔ اوہ دوسرا بھرا وی ایہدا کہ ایہہ اللہ دی قدرت آ، اوہ وی جیہڑا معذور آ، اوہ وی گونگا وا، اوہ وی نہیں بول سکدا، ایہہ وی نہیں بول سکدا، لیکن ایہدے والدین دے ایہنوں بہت سپورٹ آ۔ میں اوہناں نوں، جیہڑا نا ایہدے والدین نوں سلوٹ آ میں کردا کہ یار اوہناں نے ایہدی معذوری دے باوجود وی ایہنوں سکول پڑھنے ضرور پایا۔ ایہہ اوہناں لوکاں واسطے خاص طور تے ایہہ میری ویڈیو جیہڑی آ، جیہڑے بندے دیکھن اوہناں لوکاں نوں ضرور شیئر کرن کہ جیہڑے اپنی اولاد نوں معذور دیکھدیاں ہویاں، صرف ایہہ ہی نہیں کہ گونگا، ایہہ تے بندہ چلو گونگا آ نا، کئی ہتھ توں معذور نیں یا پیر توں معذور نیں، اوہناں دی معذوری نوں دیکھدیاں ہویاں والدین جیہڑے نیں اوہ دل چھڈ جاندے آ کہ یار ساڈا بچی بچہ جیہڑا نا ایہہ معذور آ تے اسیں ایہدے واسطے ہن کی کر سکدے آں۔ ایہہ بچہ جیہڑا وا ماشاءاللہ ایہنوں مل کے مینوں اینی خوشی ہوئی ہے نا، اوہ کہہ رہیا کہ میں ایف اے دے وچ آخری سال میرا چلن ڈیا، ایف اے دے وچ وا، ٹھیک ہو گیا۔ اور اوہ کہندا کہ میں ایہنوں کلیئر کر کے میری کوشش ایہہ آ، اوہنوں میں پچھیا کہ یعنی کہ توں کمپیوٹر، ہاں، اوہ کہندا کہ میں ایف اے توں بعد میری کوشش ایہہ آ کہ میں کمپیوٹر the جیہڑا اوہ ڈپلوما کر لواں، اور ڈپلوما کر کے میری کوشش ایہہ آ کہ میں ایہہ کم جیہڑا ایہنوں چھڈ کے، ٹھیک آ، میں اپنے کسے دفتر دے اندر کسے ملازمت دے واسطے میری ذہن ایہہ آ کہ میں ملازمت نوں جیہڑی آ نا، اوہ اوہدے واسطے جیہڑا اپلائی کراں، کسے سرکاری محکمے چ یا کسے پرائیویٹ دے محکمے دے وچ۔ اگر کوئی بندہ میری ایسی ویڈیو دیکھ رہیا وا نا، تے اس بندے دے نال میرا نمبر جیہڑا لگا ہویا بائیو دے اتے وی، اوتھے وی دیکھ لوے، اگر کسے بندے دے نال، ایہدے نال کسے نوں کوئی ایسا کم آ، ایہہ بچہ میں دیکھیا وا یار، اک دو دفعہ پہلے وی میری ایہدے نال ملاقات ہو چکی آ، لیکن اودوں اوس وقت میرا چینل نہیں سی یوٹیوب تے۔ ایہہ مینوں ویسے وی جاندا وا۔ نال مینوں مل کے اینی کو خوشی ہوندی کہ نا یار، بچہ جیہڑا نا محنت کر رہیا۔ سب توں پہلی گل ایہہ آ۔ تے اوہ والدین جیہڑے میری ویڈیو دیکھ رہے نیں، اپنے بچے نوں معذور دیکھ کے تے گھر بٹھا چھڈدے نیں کہ نہ اوہنوں پڑھن واسطے، نہ ہور کسے کم واسطے، اوہنوں ذہن ہی نہیں اوہدا بنن دیندے۔ اوہناں واسطے خاص طور تے میری ویڈیو وا کہ ایس بچے ول دیکھ کے کہ یار دیکھو کہ ایف اے دے وچ ماشاءاللہ، اور فیر اچھے نمبراں دے نال جیہڑے نال پاس ہوندا رہیا وا۔ ایہہ نہیں کہ اک بچہ ہوندا نا کہ یار چلو اوہ کند ذہن آ، یا لا لو کہ اوہ بچہ جیہڑا نا ایہہ اپنا کچھ سیپلیاں آ گئیاں، کسے دفعہ پاس ہو گیا، نہیں، ہر دفعہ ہی جیہڑا نا بچہ اچھے نمبراں دے نال پاس ہو رہیا اور ایس ٹائم ایف اے دا وا۔ اس توں بعد اوہ کہندا کہ میرا ڈپلوما کراں۔ کوشش میری ایہہ کہ میں کمپیوٹر the diploma کر کے اس توں بعد میں کسے سرکاری محکمے چ یا پرائیویٹ محکمے چ میں ملازمت کراں۔ اوہدی اینی کو یعنی کہ اوہدا ذہن آ ماشاءاللہ، بہت اچھی گل آ۔ تے جیہڑا ایہہ لوک، ساڈے ہن معاشرہ جیہڑا نا ایداں دا جا رہیا کہ یار اسیں ایداں دے لوکاں نوں اسیں سپورٹ نہیں کردے۔ ایہناں نوں ساڈی سپورٹ دی ضرورت آ۔ اسیں ایہناں نوں سپورٹ کراں گے نا تے ہو سکدا یار، ہو سکدا ایہناں ایسے لوکاں دی وجہ نال، کیونکہ ایہہ دل دے مخلص ہوندے آ، ایہناں دے وچ اوہ لالچ نہیں ہے کسے دے اندر۔ ایہناں نوں اللہ پاک نے جیہڑی معذوری دے دتی آ نا، ایہناں واسطے اوہ ہی کافی ہوندی آ۔ لیکن اللہ پاک دی رضا دے وچ بندے نوں راضی رہنا چاہیدا۔ اوہ کسے نے کہیا کہ رضائے حق میں راضی رہ، یہ حرف آرزو کیسا، خدا خالق، خدا مالک، خدا کی رضا تو کیسا ہے۔ ایہہ خدا دی مرضی آ، کسے نوں جداں دا چاہوے، جدوں چاہوے، جداں دا چاہوے بنا دیوے، اور جدوں چاہوے اوہنوں جس مقام تے وی اوہ کھڑا ہووے نا بندہ، خواہ اوہ میں کہنا کہ ایہناں وڈاں دے وچ کم کرن والا، اللہ پاک نے کی پتہ ایہدا سیٹ کتھے، ایہدا پورشن لکھیا اللہ پاک نے، ایہنے اوتھے جانا۔ اس واسطے اوہ والدین، خاص طور تے میں اوہناں واسطے ایہہ ویڈیو بنائی آ، اوہناں نوں ایہہ میرا پیغام آ کہ اپنا دل چھوٹا نہ کرو۔ ایسے معذور گھر دے اندر کوئی بچی بچہ ساڈے ہو جاندا ہے نا، اوہدے واسطے اوہنوں سپورٹ کرو۔ ایہہ نہ کہو کہ یار اسیں خود اوہنوں، جدوں گھر والے اوہنوں سپورٹ نہیں کرن گے نا، اوہ تے اوہنوں باہر لوک وی اچھا نہیں جانن گے، ساڈا معاشرہ اوہنوں اچھا نہیں جانے گا۔ اگر اسیں گھروں اوہنوں سپورٹ کراں گے تے فیر ہی اوہنوں ساڈا معاشرہ، ساڈے ہمسائے، ساڈے عزیز و اقربا، جنے وی رشتہ دار نیں ساڈے، سانوں اوہ اوہنوں اچھا سمجھن گے۔ ہن ایہنوں گھروں ماشاءاللہ ایہدی سپورٹ اچھی سی والدین دی۔ ہاں، والدین ولوں اوہ کہندا کہ مینوں بہت اچھی سپورٹ سیگی، میرا خیال کردے سی ہر طرح، اس واسطے میں ایف اے تک پہنچ گیا۔ حالانکہ ایہہ ایف اے تک جیہڑا وا نا، ایداں اک جیہڑا معذور بچہ وا کہ زبان نہیں اوہدی چالو، اللہ معافی دے، میں نہیں کہندا کہ ایہہ گونگا یار، ایہنوں زبان دتی اللہ پاک نے، ایہدے ہتھاں دے وچ اللہ پاک نے ایہنوں زبان دتی، ٹھیک ہے۔ لیکن اللہ پاک دی ایہہ اک رضا آ تے اوہ اوہدی مرضی آ، اوہ جو چاہے جو کر دیوے، سانوں اوہدی رضا چ راضی رہنا پیندا وا۔ تے ایہہ بچے دے نال اگر کسے نے، کوئی بندہ کہندا کہ یار میں ایہنوں نوکری دینا وا، تے ایہہ میرے نمبر تے میرے نال رابطہ کر سکدا۔ اور ایہہ گنجانے دے اندر بچہ رہندا وا۔ ایہدا اس سال ایہنے پیپر دے دینے آ، کلیئر ہو جانا وا، اور مینوں پتہ کہ بچے نے کلیئر کر لینا۔ اور اس توں بعد ایہدی کوشش ہے کہ میں کمپیوٹر دا ڈپلوما کر لواں۔ مہربانی، شکریہ جی۔